بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، توجہ طرف جملہ، پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، انہاں دی رنگت تک تک کے دنیا پئی ہوندی فینے، پر دو پھل جگ تے انج دے ہن جو نبی دے چینے، ایک دا نام حسن یارو تے دوجے دا نام حسین، رسول نانا تے بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے، رسول نانا تے بابا لیے اجے بھی پوچھنے حسین کیے، ماں فاطمہ نبی دیو دیے اجے بھی پوچھنے حسین کیے، حیران سن سب منکر ٹولے، حیران سن سب منکر ٹولے، سر کٹا کے حسین نہ ڈولے، حیران سن سب منکر ٹولے، حیران سن سب منکر ٹولے، سر کٹا کے بھی حسین نہ ڈولے، شہیداں دی اے زندگی اجے بھی پوچھنے حسین کیے، اور نبی کے پسینے سے پھول بنتے ہیں، نبی کے پسینے سے پھول بنتے ہیں، انہی کے نقش قدم سے اصول بنتے ہیں، ارے دیکھ زہرا کے بیٹوں کا مقام، جن کی سواری خود رسول بنتے ہیں۔ مختصر حمد و ثناء و درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرشدین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے۔ عزیز بھائیو، محرم الحرام دا مہینہ ساڑھے کلو گزر رہے ہیں، اور اس محرم دی 10 تاریخ نو 10 محرم سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے اندر
بڑی ہی بے دردی دے نال شہید کیتا گیا۔ میں انہاں دی شہادت تو پہلا انہاں دا مختصر تعارف اور انہاں دی فضائل و مناقب ذکر کریں گے، اس تو بعد انشاءاللہ شہادت بیان کریں گے۔ اور میرے تو بعد میرے برادر مکرم محترم جناب حضرت مولانا محسن حمید صاحب حافظہ اللہ تعالی شان اہل بیت دے حوالے دے نال انشاءاللہ تفصیلی گفتگو فرمان گے۔ پوری توجہ نال بیٹھنا ہے۔ ایک اعتراض ہے، اعتراض سمجھ لو اگے گل چلانے۔ اکثر اس وقت دنیا دے اندر یہ اعتراض لوگاں دے ذہناں دے اندر پایا جاتا ہے کہ اہل الحدیث حضرت اہل بیت دے نال بالخصوص حضرت امام حسین دے نال محبت نہیں کرتے۔ حضرات میں دور نہیں جاندہ، میں صرف اپنی ذاتی مثال دینا۔ بندے نو کسے نال محبت ہوئے تے بندہ او دے نام تو اپنے کسے رشتہ دار دا نام رکھ دے۔ ایک محبت دا انداز بھی، اور بھی بڑے انداز نے، محبت دا ایک انداز بھی۔ تو میں محبت دا انداز اپنا بیان کرنا۔ میرے اہل خانہ دے اندر سیدہ فاطمہ الزہرا بطول جنت، انہاں دے نام دیاں 4 عورتاں نے میرے گھر دے اندر۔ محبت دا ایک انداز دیکھا، میرے گھرانے دے اندر، میرے اہل خانہ دے اندر 4 عورتیں ایسیاں نے جنہ دا نام فاطمہ ہے، اور یہ نام سیدہ فاطمہ دے نام تو رکھا گیا محبت دا۔ اور حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ دے نام دے اوپر میرا بھتیجا او دا نام رکھیا گیا ہے علی۔ کس واسطے؟ حضرت علی دی محبت اندر۔ اور حضرت حسن رضی اللہ تعالی عنہ انہاں دے نام تو میرے رشتہ داراں دے اندر میرا بھائی لگدا ہے، او دا نام حسن ہے۔ اور سب تو زیادہ محبت والی بات یہ ہے کہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے نام تو میرے والد محترم دا نام محمد حسین رحمہ اللہ۔ دعا کرو اللہ تعالیٰ میرے والد محترم دی قبر تے کروڑا رحمتہ دا نزول فرمائے۔ حضرات یہ محبت دا ایک انداز ہے۔ اگر مینو دشمنی ہوئے، نعوذ باللہ نعوذ باللہ علیاذ باللہ، کیا میں نام رکھنا؟ کیا میرے رشتہ داراں دے نام فاطمہ، علی، حسن، حسین کیوں دے؟ اگر دشمنی ہوندی تے نام بھی نہیں سی ہونے۔ یہ نام رکھے نے کس واسطے؟ محبت واسطے۔ ایک محبت دا انداز اپنا ہے۔ بہرحال میں انشاءاللہ قرآن پاک دے اندروں اور صحیح قرآن حدیث پاک دے اندروں حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے پہلے فضائل صرف 4 تو 5 حدیثاں، اس تو بعد حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ کربلا دا واقعہ جو ہے وہ انشاءاللہ کوشش کرانگا اللہ دی توفیق نال صحیح تاریخ دے اندر، کیونکہ تاریخ دے اندر جھوٹ بہت زیادہ اندر ہے۔ تاریخی واقعات جڑے لوگ پڑھ دیں نا انہوں نے پتہ ہے کہ تاریخ دے اندر جھوٹ بہت ہے، سچ تھوڑا ہوندا ہے، جھوٹ زیادہ ہوندا ہے۔ میں انشاءاللہ کوشش کرانگا سچی بیان کراں، اور اللہ کو دعا بھی کرنی ہے کہ اللہ مینوں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے جڑ تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا نکاح سیدنا حضرت مولا علی دے نال کر دیتا ہے۔ نکاح تو بعد حضرت علی دی والدہ ماجدہ سیدہ ام جمیل رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ دی ساسو ماں لگ دیئے، انہاں نو ایک خواب آیا۔
فرماندیاں نے میں خواب اندر دیکھیا اللہ دے پیغمبر دے جسم دے اندروں ایک گوشت دا ٹکڑا کٹ کے میرے ہاتھ اندر رکھ دیتا گیا ہے۔ فرماندیاں نے میں خواب دیکھیا بڑی پریشان، بڑی غم زدہ، بڑی جناب پریشانی دی عالم اندر اللہ دے پیغمبر دے کھلائیاں فرمان لگیا اللہ دے پیغمبر جی ایک خواب دیکھیا میں تے بڑی پریشان ہو گئیاں۔ آقا فرماتے نے خواب سنانا۔ سید حضرت ام جمیل نے خواب سنایا، فرمایا سونیا اے خواب آیا۔ آپ فرماتے نے ام جمیل پریشان نہیں ہونا، خواب بڑا پیارا ہے، خواب بڑا چنگا ہے۔ آقا فرماتے نے ام جمیل خواب دی تعبیر اے ہے میری بیٹی فاطمہ نو اللہ ایک بیٹا عطا کرے گا، تو بیٹا تیرے ہاتھاں دے اندر کھیلے گا، اندہ دا نام ہوئے گا۔ نبی پاک نے خواب دی تعبیر فرما دیتی۔ یہی خواب 4 ہجری دے اندر مکے تو میرے پیغمبر جدو مدینے اندر گئے نا 4 ہجری دے اندر خواب پورا آیا۔ سیدہ فاطمہ دے گھر دے اندر اللہ نے لال دیتا، حضرت حسین رضی اللہ تعالیٰ نو پیدا ہو گئے نے۔ اللہ دے پیغمبر سیدہ فاطمہ دے گھر اندر آئے، آپ فرماندے نے آرونی بی بنی، آرونی بی بنی، میرا بیٹا میں نو دکھاؤ نا، میرا لخت جگر میں نو دکھاؤ نا، میرا لال میں نو دکھاؤ نا۔ سیدنا حضرت مولا علی نے انج بیٹے نو اٹھایا تے میرے پیغمبر دی گود اندر لیا کے رکھ دیتا ہے۔ آپ فرماندے نے مولا علی اے میرا سونا علی ان دا نام کی رکھی ہے؟ سیدنا حضرت علی فرماندے نے ان دا نام حرب رکھی ہے۔ آقا فرماندے نے حرب نام چنگا نہیں، حرب نام نہیں رکھنا۔ فرمایا سمیتموہ حسینہ، سمیتموہ حسینہ، فرمایا میرا پیارا علی دا نام میں محمد نے حسین رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر نے نام رکھیا۔ حضرات زیباکار ایک گل سمجھان لگا، توجہ کرنا۔ میں قرآن پاک دا مطالعہ کیتا، قرآن پاک دے اندر سورہ مریم دے اندر اللہ نے ایک پیغمبر دا ذکر کیتا ہے، سیدنا حضرت زکریا علیہ السلام۔ اللہ کو لو دعا کر دے پہنے اللہ ایک بیٹا عطا کر دے، اللہ ایک بیٹا عطا کر دے۔ اللہ نے بیٹا عطا کر دیتا ہے تے نام بھی حضرت اللہ نے خود یحییٰ رکھ دیتا ہے۔ اللہ نے نام رکھیا بیٹے دا، اللہ نے نبی بنا دیتا ہے۔ ادھر میرے پیغمبر نے نام رکھیا ہے، حضرت حسین نام رکھ دیتا ہے، اللہ نے جنت دا سردار بنا دیتا ہے۔ حضرات محبت دا جملہ جو بولا، اللہ نام رکھے بندے دا، اللہ نام رکھے بچے دا تے اللہ نبی بنا دے بے۔ میرے پیغمبر اللہ نے نام رکھیا تے نبی بنا دیتا ہے۔ ادھر میرے پیغمبر نے نام رکھیا ہے، اللہ نے جنت دا نوجوانہ دا سردار بنا دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے۔ او جیڑے بوغے تو منگ درے آئے، بوغے والے الہ تو صدقے، حسین دی میں ادا تو صدقے، حسین دی میں وفا تو صدقے۔ سواری جس دی رسول بندن، سواری جس دی رسول بندن، جڑے آقا دے پھول بندن۔ او سواری جس دی رسول بندن، جڑے آقا دے پھول بندن۔ او پھول آلہ پہ پھول دی میں فضا تو صدقے،
حسین دی میں ادا تو صدقے حسین دی میں وفا تو صدقے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات زیوکار کون حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر اتنی محبت کر دینے اتنا پیار کر دینے حضرت حسن و حسین دینال جامع ترمذی دی اندر روایت آن دیئے ایک دن اللہ دے پیغمبر سیدنا حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہما دینال کھیلی جان دینے حضرت حسن و حسین آپس دے اندر لڑائی کر دے پہنے آپ فرمان دینے خذ یا حسن خذ یا حسن خذ یا حسن حسن ہے ادھروں دی بھی پھڑ حسن ہے ادھروں دی بھی پھڑنا حسن جلدی کرنا حسین نو پھڑ لے سیدہ فاطمہ الزہرا سیدہ عائشہ صدیقہ فرما دیا نے سونیا حسن حسن کری جب دے جے حسین نو کیوں نہیں کہہ دے آپ مسکران پہنے فرما دینے عائشہ گل سننا میں حسن نو کیا ناما آسمان تو جبریل آیا تے جبریل کہم دا خود یا حسین خذ یا حسین ایک پاسے میرے پیغمبر کم دینے ایک پاسے جبریل کم دینے میرے پیغمبر کھیڑی جام دینے حضرت حسن و حسین دینال میں پھر محبت دائیں جتا نہ بولنا چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے جیدہ جیدہ سینہ ٹھار دے او کوے باقیاں نو چھٹی گوڑے بھی چھاڑ کے بو پتہ ہے میں تو پہلے گل کی میں اتھے ہی رہنا شاید تسی سمجھ دیو کہ پتہ نہیں یہ مولوی نہیں میں بھی مولوی الحمدللہ شاید تو اٹھے شاک ہوئے میں بھی مولوی ہیں جے باہروں کوئی آ جاوے تو دے باری سبحان اللہ تے میری باری کی ہوں ہے اللہ غصہ تو نہیں کر دے کوئی نہیں کار بھی لو تو میں جمعے تے قصر کر لانگا اللہ اکبر اللہ چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے تو آڈا ٹھار دا ہے کہ نہیں ٹھار دا الحمدللہ میرا تے ٹھار دا ہے ٹھار دا ہے مان جائے چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے اون کو نانا موڑیاں تے چین دے اون کو نانا موڑیاں تے چین دے قسم خدا دی بو سے دین دے زبان چسا کے تے اتار دین دے بھئی نا حسین دا سینہ ٹھار دین دے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے الحسین منی وانا من الحسین چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت چین دین دے قرار دین دے نال مل کے پڑھ لو چین دین دے قرار دین دے نا حسین دا سینہ ٹھار دین دے اللہ اکبر اللہ توجہ کرنا دراب تیزی وکار نبی پاک حضرت حسین دینال انی محبت کر دینے اتنا پیار کر دے میرے پیغمبر علیہ السلام ایک دن اللہ دے پیغمبر انج بازار نکلے سامنے دیکھے حضرت حسین رضی اللہ تعالیٰ نو نظر آئے حضرت حسین میرے پیغمبر نو ویک کے دوڑنا شروع کر دیتا ہے میرے پیغمبر پیچھے پیچھے حضرت حسین اگے اگے حضرت حسین اگے اگے میرے پیغمبر پیچھے پیچھے حضرت حسین سجے جام دینے میرے پیغمبر سجے جام دینے حضرت حسین کھبے جام دینے میرے پیغمبر کھبے جام دینے انج کھیڑ دینے انج میں بچے کھیل دینے میرے پیغمبر انج حضرت حسین
حسین دے پیچھے پیچھے دوڑ دینے جویں چھوٹا جا بچہ دوڑیا کر دے. دور جا کر کے میرے پیغمبر نے حضرت حسین نو پکڑ لیا ہے, نال میرے پیغمبر سینے لائے, نال محبتاں کری جاندے نے, نال میرے پیغمبر پیار کری جاندے نے, نال میرے پیغمبر بوسے دیتی جاندے نے تے فرماندے نے الحسین منی وانا من الحسین. فرمایا کائنات دے لوگوں میں حسین چواں تے حسین میرے وچوں ہے. اللہ اکبر. اللہ انی محبت کر دے میرے پیغمبر. ایک دن اللہ دے پیغمبر سیدہ فاطمہ الزہرا دے گھر اندر آئے. آپ فرماندے نے میرے بیٹے کتھے نے, میرے شہزادے کتھے نے. حضرت حسین روئی جاندے نے, روئی جاندے نے. آپ فرماندے نے فاطمہ میرے شہزادے کیوں روندے نے. حضرت فاطمہ فرماندیاں نے سونیا تواڈے شہزادیاں نو بھوک لگی ہے تے ساڈے گھر اندر کھان نو شے کوئی نہیں, ساڈے گھر اندر کھان نو شے کوئی نہیں. شہزادے روندے پے نے. آپ فرماندے نے میری بیٹی فاطمہ شہزادیاں نو میرے کو لے کے آؤ نا. اللہ دے پیغمبر دے کول شہزادے بلائے گئے نا. ایک رام دے اوپر ایک پٹ دے اوپر حضرت حسن نو بٹھایا ہے, دوسری سائڈ تے حضرت حسین نو بٹھایا ہے. آپ نے اپنا لعاب دہن نکال لیا ہے, آپ نے اپنی زبان مبارک نو نکال لیا ہے, حضرت حسن دے منہ اندر ڈال دیا ہے. حضرت حسن زبان چوسی جاندے نے, زبان چوسی جاندے نے. چوس چوس کے حضرت حسین دیاں بھکھاں بھی مک گئیاں نے, پیاساں بھی مک گئیاں نے. پھر میرے پیغمبر نے زبان مبارک نو سیدنا حضرت حسین دے منہ مبارک اندر ڈالیا ہے. حضرت حسین زبان چوسی جاندے نے, زبان چوسی جاندے نے. چوس چوس کر کے حضرت حسین دی بھی بھوک مک گئی ہے. آپ فرماتے ہیں میرے شہزادے ہور بھوک ہے تے میں زبان چوسا دینا. حضرات اتنی محبت کر دے میرے پیغمبر, اتنا پیار کر دے میرے پیغمبر. ایک دن اللہ دے پیغمبر نے اپنے اوپر جناب ایک چادر اوڑھی ہے, کملی والی چادر اوڑھی ہے تے جناب انج بغلاں پھیلیاں پھیلیاں نظر آئیاں نا. میرے پیغمبر بازار نکلے. صحابہ کرام فرماندے نے سونیا اج کی گل ہے, بغلاں دے اندر کوئی ساڑ تے نہیں نکل آیا, سونیا کوئی تکلیف تے نہیں آ گئی, سونیا کوئی پریشانی تے نہیں, اج بغلاں پھیلیاں پھیلیاں لگ دیاں نے. آپ فرماندے نے نہیں میرے شہزادیوں میرے صحابہ پھیلیاں پھیلیاں نہیں لگ دیاں. میرے پیغمبر نے اپنی چادر نو ہٹایا, سجے حضرت حسن نے تے کھبے حضرت حسین نے. آپ فرماندے نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ. فرمایا کائنات دے لوگوں اے میرے دونوں شہزادے جنت دے نوجواناں دے سردار نے. اللہ اکبر. لالا جناب دے دیواکار اے شہزادے نے میرے پیغمبر دے, اے پیارے نے میرے پیغمبر دے. میں پھر محبت دا ترانہ جو بولا علی دا پیارا ہے تے فاطمہ دا چین, ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین. اللہ اکبر. اللہ توجہ کرنا. علی دا پیارا ہے تے فاطمہ دا چین, ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین. حسین میری اکھیاں دی ٹھنڈی اور چین, حسین میری اکھیاں دی ٹھنڈی اور چین. قسم خدا دی ہو نبی جی دا کہنے. میرے پیغمبر فرماندے نے الحسین منی وانا من الحسین. قسم خدا دی ہو نبی جی دا کہنے, ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین. اللہ اکبر. اللہ رب العزت دا قرآن بیان کردہ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے جی حضرت حسین رضی اللہ تعالی عنہ دا مقام و مرتبہ. انشاءاللہ میں جمعے دے اندر اس تو زیادہ بیان کرانگا. ایسی انہاں دا مختصر تعارف جڑا میں کروانا سی کروایا.
آئیے ہن واقعہ کربلا دی طرف چلیے. واقعہ کربلا ہویا کنج ہویا اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دنال کی واقعات پیش آئے نے. توجہ کرنا, اللہ اکبر, اللہ توجہ کرنا. اللہ رب العزت دا قرآن بیان کردا ہے. اللہ فرماندے نے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ اموات. فرمایا کائنات دے لوگو پہلے اصول ذہن دے اندر رکھ لو. فرمایا دنیا دے لوگو اگر کوئی بندہ اللہ دے رستے دے اندر شہید کر دیتا جائے تسی انہوں مردہ نہ کہو, انہوں مردہ نہ کہو. وَاللَّهِ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ, بلکہ اس زندہ نے اللہ جان دے تسی نہیں جان دے. حضرت دیوکار سیدنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام نے پشین گوئی فرمائی. صحیح البخاری دی اندر روایت موجود ہے. اللہ دے پیغمبر ایک دن بیٹھیاں بیٹھیاں رونا شروع کر دیتا ہے. اللہ دے پیغمبر روئی جاندے نے, روئی جاندے نے. صحابہ فرماندے نے سونیا گل کیے, اللہ دے پیغمبر روندے کیوں پیجے, وجہ کیے. آپ فرماندے نے میرے صحابہ انہیں جبریل آیا میرے کول آ کے پشین گوئی دیتی. فرمایا محمد کریم جی تواڈا بیٹا حسین شہید کر دیتا جائے گا اور جس جگہ تے شہید کیتا جائے گا وہ جگہ دا نام بھی دسیا ہے. وہ تو مٹی اٹھا کر کے میں محمد نو بھی دکھائیے. میں اپنے بیٹے دی شہادت دے غم دے اندر میں رونا شروع کر دیتا ہے. میرے پیغمبر دا صحابی سیدنا حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ خلافت دے منصب تے فائز ہوئے نا. جناب خلافت جناب احکام و مسائل ذکر کر دیاں. ایک دن نا میدان کربلا دے اندروں کوفہ دے میدان کربلا دے اندروں گزر ہوئے حضرت مولا علی دا. اس جگہ تے حضرت مولا علی کھڑے ہو کر کے رونا شروع کر دیتا ہے. غم زدہ ہو گئے نے. صحابہ پوچھ دے نے امیر المومنین جی وجہ کیے روندے کیوں پیجے. فرمایا اے او جگہیں جتھے میرے پیغمبر نے پشین گوئی دیتی سی, اے او جگہیں جتھے میرے بیٹے حسین نو شہید کر دیتا جائے گا. میں اپنے بیٹے دے غم دی اپنے بیٹے دے اوپر شہادت والی امداد نو وے کر کے رونا شروع کر دیتا ہے. حضرات پتہ چلیا حضرت امام حسین شہید ہوں گے. حضرات گل مختصر کراں, سیدنا حضرت ابوبکر صدیق میرے پیغمبر تو بعد خلافت دے اوپر آئے. حضرت عمر آئے, حضرت عثمان آئے, حضرت مولا علی رضی اللہ تعالی عنہ, 4 خلفاء آئے. 6 حضرت حسن نے خلافت کی تھی, 20 سال حضرت امیر معاویہ نے خلافت کی تھی رضی اللہ عنہ مجمعین. حضرت امیر معاویہ خلافت دے آخری ایام نے انہوں نے اپنے بیٹے یزید نو خلافت دے اوپر فائز کر دیتا ہے. بیماری دی علادت دے اندر اپنی بیماری دے اندر لوگاں دے مشورے دی وجہ تو بیٹے نو جناب خلافت دے اوپر لے آمدا ہے. سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ 60 ہجری دے اندر اس دنیا تو رخصت ہو گئے نے. حضرت امیر معاویہ دا بیٹا یزید انہیں مختلف قبائل دے اندر مختلف علاقیاں دے اندر لوگاں نو بھیجیا. ایک بندہ حضرت امیر معاویہ دے جناب اس بیٹے نے ولید نامی بندہ مدینہ المنورہ دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے کل بھیجیا ہے کہ امیر معاویہ دے جناب وفات دی خبر بھی پہنچائی جائے, ادھر یزید دی خلافت دی بھی خبر پہنچائی جائے, ادھر بیعت بھی لئی جائے. 3 کام دے کر کے بھیجیا نے. ولید مدینے دی اندر آیا, حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دیگر صحابہ کرام نو جمع فرمایا. کہنے لگا حضرت امام حسین جی جناب حضرت امیر معاویہ کوفے دے جناب شام دے اندر اس دنیا تو رخصت ہو گئے نے. 60 ہجری دے اندر حضرت امیر معاویہ رخصت ہو گئے نے. حضرت امام حسین نے جواب اندر جو جملے آکھے نے فرماندے نے انا للہ و انا الیہ راجعون. اللہ حضرت امیر معاویہ تے رحم فرمائے, اللہ حضرت امیر معاویہ نو جنت دے اندر اللہ مقام عطا فرمائے. ادھر ولید نے دوسری گل آکھی, کہنے لگا امام حسین جی میں یزید دی طرفوں تواڈے کولوں بیعت لین واسطے آیا. شام دا وقت ہے, عصر تو بعد دا وقت ہے. حضرت امام حسین فرماندے نے گل سننا, میں رات دیاں طریقیاں دے اندر بیعت نہیں کراں گا, انج کرنا صبح جاویں میں بیعت کر لواں گا. صبح ہی نا حضرت امام
امام حسین دے کول کوئی بندہ نہیں آیا. دن گزردا گزردا پھر شام پہ گئی ہے. شام دے وقت ولید نے پھر کچھ بندیاں نو بھیجیا, کہنے لگا امام حسین دی بیعت کرو نا. حضرت امام حسین فرماندے نے گل سننا, کل بھی رات میں بیعت نہیں کیتی, میں رات دے وقت بیعت نہیں کرنا چاہتا, صبح آوے نا میں جناب پھر بیعت کراں گا. رات دی تاریکی چھائیے. حضرت عبداللہ بن زبیر حضرت امام حسین مدینے چو نکل پینے. رات دی تاریکی دی اندر سفر طے کر دیاں مکہ المکرمہ دی اندر مدینے نو الوداع کر دیتا ہے. مکہ المکرمہ دی اندر جاندے پینے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بیعت نہیں کیتی یزید دی. ادھر کوفیاں نو پتہ چل گیا ہے کہ امام حسین نے بیعت نہیں کیتی, انہاں بھی بیعت نہیں کیتی. انہاں نے خط لکھنا شروع کر دیتا ہے. خط لکھ دے پہنے, ایک خط آیا, 2 آئے, 3 آئے, 4 آئے. تاریخی روایات دے مطابق 20,000 تک خط آئے اور کسی تاریخ دی کتاب دے اندر 2,000 آئے. صحیح روایت دے مطابق 500 خط حضرت امام حسین دے کول کو مکے دے اندر آئے. خط آمدے پہنے مکہ المکرمہ دے اندر. حضرت امام حسین فرماندے نے جناب بڑی پریشان ہو گئے نے, میں ان کی کراں مشورہ کرن واسطے. صحیح البخاری اندر روایت آمدی ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے نے. فرماندے نے عبداللہ بن عباس یہ خط بڑے آمدے پہنے, میں کی کراں مشورہ دیو نا. حضرت عبداللہ بن عباس فرماندے نے اے مولا علی, اے امام حسین جی گل سنو نا, انہاں کوفیاں نے تواڈے باپ نال بھی بے وفائیاں کیتیاں نے, انہاں نے تواڈے باپ نال بھی محبتاں کوئی نہیں کیتیاں. دعوے محبت دے سن لیکن بے وفائیاں کر دے گئے نے. تواڈے جناب باپ حضرت مولا علی نو بھی شہید کر دیتا ہے. میں نہیں چاہتا کہ تانوں بھی کوفے دے لوگ شہید کر دین. انج کرو نا, میں تانوں مشورہ دینا وا, ایتھے رک جاؤ یا مدینے دے اندر چلے جاؤ, میں تانوں کوفے جان دیاں اجازت نہیں دیندا. حضرت امام حسین فرماندے نے عبداللہ بن عباس گل سنو نا, میرے پیغمبر نے پشین گوئی فرمائیے کہ تو کوفے دے اندر شہید کر دیتا جائے گا, وہ پشین گوئی کنج پوری ہوئے گی. حضرت عبداللہ بن عباس خاموش ہو گئے نے. حضرت امام حسین دے کول خط آئی گئے نے. خط آمدے 500 دے قریب خط جدو پہنچے نا, حضرت امام حسین نے حضرت مسلم بن عقیل اپنے چچا زاد بھائی نو تیار کیتا ہے. فرمایا جا کوفے دے اندر کوفے دے لوگاں دے احوال پتہ کرنا. حضرت جناب مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ ذوالقعدہ دے مہینے دے اندر اپنے مکے دے اندروں نکلے, کوفے دے اندر آ گئے نا. کوفے دے اندر آئے نا, کوفے دے لوگاں نو آ کے دسیا, فرمایا لوگو میں امام حسین دی طرف تواڈے کولوں بیعت لینی چاہنا, آؤ نا میرے ہاتھ بیعت کرو نا. ہانی بن عروہ دے گھر دے اندر حضرت مسلم بن عقیل بیٹھ گئے نے. اوتھے لوگ بیعت کرن واسطے آندے پے نے. 1 آیا, 2 آئے, 3, 4, 10, 50 کر دیاں 4,000 بندہ حضرت مسلم بن عقیل دے ہاتھ پر بیعت کر گیا ہے. حضرت امام حسین دی بیعت ہوندی پئی ہے. کر دیاں 4,000 بندے نے بیعت کر لئی. حضرت مسلم بن عقیل نے خط لکھیا مکے دی طرف روانہ کر دیتا ہے. اے امام حسین جی لوگ بڑے متلاشی نے, تواڈے لوگ تواڈا انتظار کر دے پے نے, انج کرو نا جلدی آ جاؤ نا, اینے بندیاں مسلمان اینے بندیاں تواڈے نام تے بیعت کر لئیے, تسی بھی جلدی جلدی مکہ چھوڑ کے کوفے دے اندر آ جاؤ نا. حضرت جناب امام حسین تک خط پہنچیا 8 ذی الحج دے اندر 8 ذی الحج نو حضرت امام حسین مکے تو روانہ ہوندے پے نے. مکے تو نکلے نے. حضرت عبداللہ بن عباس دوڑ کر کے ہاتھ بن لینے. فرمایا امام حسین جی نہ کوفے دے اندر نہ جاؤ, انہاں بدبختاں تواڈے نال بے ایمانیاں کرنیاں نے. حضرت عبداللہ بن زبیر آئے نے, حضرت محمد بن حنفیہ حضرت امام حسین دے بھائی آئے نے. ماں دی طرف بھائی ہے, باپ دی طرف بھائی ہے, ماں دوسری ہے. محمد بن حنفیہ حضرت امام حسین دا بھائی دوڑ کیا کر کے ہاتھ بننے نے. فرمایا امام حسین دی کوفے دے اندر نہ جاؤ نا. حضرت عبداللہ بن عمر نے روکیا, روک دے پینے, صحابہ کرام منع کر دے پینے. حضرت امام حسین فرماندے نے لوگو میں جناب خلافتاں واسطے نہیں جاندا, میں جناب چدراہٹاں واسطے نہیں جاندا, میں کرسیاں واسطے نہیں چلا, میں دنیا دے جاگو جلال واسطے نہیں جاندا, میں تے جناب اپنے باپ دی تاریخ نو دوران واسطے جانا وا, اپنے نانے دی تاریخ نو دوران واسطے جانا پیا وا. میں تے لوگاں دی اصلاح چاہنا, لوگاں دی اصلاح کرن واسطے کوفے دے اندر جانا چاہنا. حضرت امام حسین نکل پہنے. ادھر 8 ضلع جنوں حضرت امام حسین نکل پہنے, ادھر کوفے دے اندر عبید اللہ بن زیاد بدبخت
بدبخت انسان انہیں جناب ظلم دے پہاڑ توڑنے شروع کر دیتے نے. انہیں جناب ہانی بن عروہ نو گرفتار کر لیا ہے, اپنے گورنر ہاؤس دے اندر جناب بلا لیا ہے. ہانی بن عروہ نو کہنے لگا ہانی 10 مسلم بن عقیل کتھے نے؟ حضرت ہانی بن عروہ فرماندے نے میں نہیں دساں گا. انہیں جناب ایک بندہ عقیل نہ بھی بندہ لے کے آمدا, کہنے لگا انہوں جاننے جی جاننا وا اے تو ہی بندہ ہے جنہیں مسلم بن عقیل دے آتے بیعت کیتی ہے. اے کہنے لگا گل سننا, اے ہانی بن عروہ گل سننا, مسلم بن عقیل تیرے گھر اندر بیٹھا. ماشاءاللہ اہلاً و سہلاً مرحبا. انشاءاللہ میرے تو بعد مولانا محسن حبیب صاحب دا تفصیلی خطاب ہوئے گا. چند باتیں میں ذکر کرنی یعنی اشاراتاً ذکر کراں گا. اللہ اکبر, اللہ توجہ کرنا. حضرت مسلم بن عقیل دا پتہ لوایا, حضرت ہانی بن عروہ نو گرفتار کر کے مارنا شروع کر دیتا ہے. مار دیاں حضرت ہانی بن عروہ نو گرفتار کر لیا ہے, جیلنا دیاں سلاخاں دے اندر بند کر دیتا ہے. ادھر حضرت مسلم بن عقیل نے 4000 بندہ جنہیں بیعت کی تھی انہاں دے نال مشورہ کیتا ہے. فرمایا لوگوں ہانی بن عروہ جنہیں میں نو رہائش دیتی, جنہیں میں نو پناہ دیتی, انہوں جناب عبید اللہ بن زیاد نے گرفتار کیتا ہے تے مارا ماریاں جیلنا دی اندر بند کر دیتا ہے. چلو میرے نال عبید اللہ بن زیاد دا مقابلہ کرنے آ. اس وقت عبید اللہ بن زیاد دے کول کوفے دے جڑے لوگ سن, کوفے دے قبائل انہاں دے بڑے بڑے سردار عبید اللہ بن زیاد دے کول بیٹھے سن. ادھر حضرت مسلم بن عقیل اپنے گھر دے اندروں نکلے, ہانی بن عروہ دے گھر دے اندروں نکلے, 4000 بندہ لے کر کے عبید اللہ بن زیاد دا محاصرہ کر لیا. گورنر ہاؤس دا محاصرہ کیتا ہے. آواز لگا دیتی عبید اللہ بدبختہ تو ہانی بن عروہ نو گرفتار کیتا ہے, انہوں مارا ماریاں نے. میں عبید مسلم بن عقیل تیرے نال قتال کرنا چاہنا, نکل باہر اگر ہمت ہے تیرے ہے, نکل باہر میں مسلم بن عقیل تیرے نال مقابلہ کرنا چاہنا. اے جناب بدبخت بڑا شاطر بندہ, بڑا تیز بندہ, دماغ دا بڑا حاضر بندہ. اے دے کول جڑے حواری بیٹھے نا کوفے دے لوگاں دے جڑے سردار بیٹھے نا انہاں نو پیسہ دکھایا, کرسیاں دکھائیاں, چدراٹاں وکھائیاں. حضرات واقعہ کربلا دی اندروں پہلا سبق دینا چاہنا. انہاں چودھریاں نے کرسیاں ویکھیاں, جناب پیسہ ویکھیا, جاہو جلال ویکھیا, جناب عیش و عشرتاں ویکھ کر کے انہاں نے لو جناب اس محل دے اوپر چھت دے اوپر چڑھ کے اعلان کر دیتا ہے اوے کوفے دے لوگو تانوں چدراٹاں مل جان گیاں, تانوں کرسیاں مل جان گیاں, تانوں دولتاں مل جان گیاں. چھڈو امام حسین دی بیعت نو جناب چھڑ دیو, مسلم بن عقیل دا جناب ادھر جناب ساتھ دینا چھڑ دیو. اے بدبخت کوفی جناب کوفی لا یوفی بے ایمانی تے اتر آئے نے, اپنی کرسیاں نو ویکھ کر کے حضرت امام حسین نو چھڑ دیتا ہے. حضرت اپنی کرسیاں دی خاطر, اپنی دولتاں دی خاطر حضرت مسلم بن عقیل دا جناب ساتھ چھڑ دیتا ہے. 4000 بندے دے اندروں عصر دی نماز تک صرف 30 بندے باقی رہ گئے نے. ادھر کر دیاں شاماں پیندیاں پیاں نے, سورج غروب ہوندا پیا, اے بھی 30 بندے جناب حضرت مسلم بن عقیل کولوں چلے جاندے نے. سارے بندے اپنی کرسیاں دی خاطر. حضرات میں پیغام دینا چاہنا وا, واقعہ کربلا صرف کنا دا چسکا نہیں, واقعہ کربلا ادھروں سن کے ادھروں کڈن دا نام نہیں, واقعہ کربلا 10 محرم دی تاریخ یاد کروانا نہیں, بلکہ واقعہ کربلا سبق دے کے گیا ہے. اوے لوگو تانوں دنیا دیاں دولتاں بھی مل جان تے محمد رسول اللہ دا ساتھ نہیں چھڑنا. تانوں دنیا دے جاہو جلال بھی دکھا دیتے جان, اہل بیت نال بے ایمانیاں نہیں کرنیاں. اللہ دی قسم اٹھا کے کہنا وا میں اس تاریخ نو یاد کیتا ہے اور آج تک زندہ رہ رہا وا. اگر میری زندگی دے اندر چدراٹا بھی آ جان, اللہ دی قسم اٹھا کے کہنا وا میں اہل بیت نو نہیں چھڈاں گا. کرسیاں جاندیاں تے چلیاں جان, دولتاں جاندیاں تے چلیاں جان, پیسہ جاندا ہے تے جلا جائے, میں امام حسین نو نہیں چھڈاں گا, میں کوفیاں دی اندروں نہیں ہوواں گا. میرا پیار حضرت حسین ہے, میری محبت اہل بیت ہے, میرا پیار اہل خانہ اہل بیت نے. اللہ اکبر, توجہ کرنا. حضرت مسلم بن عقیل شام دا وقت تن تنا جناب کوفے دے بازاراں دے اندر دوڑ دیاں پناہ منگ دیاں کندہ نامی عورت دے گھر دے اندر حضرت مسلم بن عقیل آئے, دروازہ کھٹکھڑایا, فرمایا اماں کوفے دے لوگاں بے ایمانیاں کر لیاں نے, میں جناب بڑی پریشان ہو گیا, میرا ساتھی کوئی نہیں, میرا وارو کوئی نہیں بندا. میں امام حسین تک بھی پیغام پہنچا دیتا ہے, وہ بھی امید ہے کہ مکے دے اندروں نکل آئے ہون گے. انج کرنا, مینوں پناہ دینا, مینوں جناب کوئی جگہ دینا, کوئی ٹھکانہ دینا. عبید اللہ بن زیاد بدبخت میرے تے ظلم کرے گا. اس بدبخت بندے نے
اے دا جناب کندہ نامی عورت دا بیٹا انہیں عبیداللہ بن زیاد نو خبر پہنچائی، فرمایا عبیداللہ تیرا مسلم بن عقیل تیرا شکار میرے گھر اندر ہے۔ انہیں 70 بندیاں نو لے کر کے اس کندہ نامی عورت دے گھر دا محاصرہ کیتا ہے، محاصرہ کر کے حضرت مسلم بن عقیل نو گرفتار کر لیا، گورنر ہاؤس دے اندر لے کے آیا، کہنے لگا مسلم گل سننا، میں تینوں مار دیاں گا، میں تینوں شہید کر دیاں گا، آخری کوئی وصیت کرنا، آخری کوئی نصیحت کرنا، آخری کوئی پیغام دینا تے دینا۔ اس جناب گورنر ہاؤس دے اندر ایک بندہ عمر بن سعد بن ابی وقاص، حضرت سعد بن ابی وقاص دا بیٹا اتھے موجود ہے، انہیں مسلم بن عقیل نے عمر نو پیغام دیتا، فرمایا عمر گل سننا، حضرت امام حسین تک پیغام پہنچا دے، کوفی بے ایمانی تے اترائے نے، تسی کوفی دے اندر نہ آنا، میرے بھی قتل دے منصوبے بنا دیتے گئے نے، حتیٰ کہ حضرت امام مسلم بن عقیل نو 9 ذیلحج والے دن حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے۔ ادھر جناب عمر بن سعد نے پیغام پہنچانا شروع کر دیتا ہے، ادھر حضرت امام حسین مکے دے اندروں نکلے نے، قادسیہ مقام تے پہنچے نا، قادسیہ تو کے چل دیاں اس قادسیہ مقام تے جدو پہنچے نا، ادھر مسلم بن عقیل دا پیغام بھی پہنچ گیا ہے، امام حسین جی کوفے دی اندر نہ آیا جے، کوفیاں نے بے ایمانی کر لئیے، میں نو بھی جناب شہید کرم دے پروگرام بنائے نے، اس قاصد نے جا کے پیغام دیتا، اے امام حسین جی حضرت مسلم بن عقیل نو بھی شہید کر دیتا ہے، تے جناب تواڈے بارے مسلم بن عقیل دا پیغام کوفے نہ آیا جے، لوگاں نے بھی پیغام پہنچائے نے، اس قادسیہ مقام تے ایک بکریاں دا چرواہا انہیں بھی حضرت امام حسین نو دسیا، اے امام حسین جی کوفے دی اندر نہ جایا جے، کوفے دے لوگ بے ایمانیاں تے اترائے نے، اے جناب بے ایمانیاں کرنگے، تواڈے قتل دے منصوبے بنائی کھڑے نے، حضرت امام حسین نے ارادہ بدل لیا، دوبارہ دمشق دی طرف شام دی طرف جتھے یزید بیٹھا او دی طرف جان دا ارادہ کر لیا حضرت امام حسین نے، اے جناب حضرت مسلم بن عقیل دے بھائی کہنے لگے امام حسین جی ہن تواڈے نال اسی آئے ہاں، ساڈے بھائی نو شہید کر دیتا ہے، اسی قتل دا بدلہ لے کے جاواں گے، اسی انج نہیں جاندے، حضرت امام حسین پھر انج ہی چل پینے، چل دیاں حضرت امام حسین 2 محرم نو 8 ذیلحج نو مکے دی اندروں نکلے، سفر طے کر دیاں 2 محرم نو میدان کربلا دی اندر پہنچے نا، اس جگہ تیا کر کے حضرت امام حسین نے سوال کیتا، لوگو اس جگہ کیڑی ہے؟ لوگ کہندے نے امام حسین دی کربلا مصیبتاں دی جگہ، پریشانیاں دی جگہ، حضرت امام حسین غم زدہ ہو گئے نے، ادھر عبیداللہ بن زیاد نو پتہ چلی ہے، حضرت امام حسین کوفے دی اندر آ گئے نے، کربلا میدان دی اندر پہنچ گئے نے، ادھر انہیں نا عمر بن سعد دے نال 4000 دا لشکر دے کر کے اس میدان کربلا دی اندر بھیجیا، فرمایا امام حسین دے نال جا کر کے گل بات کرو نا، حضرت امام حسین دے سامنے عمر بن سعد آئے نے، فرمایا امام حسین جی کو گل کرو نا، کدھر آئے جے، کی ارادہ لے کر کے آئے جے؟ فرمایا میں جناب پہلے آیا ساتھ تواڈی صلاح واسطے، ہن میرے مسلم بن عقیل دے بھائیاں دے قتل دا، مسلم بن عقیل دے قتل دا بدلہ لینا چاہنا وا۔ حضرت امام حسین نو عمر بن سعد کہن لگا گل سنو نا، میں تواڈا حواری ہاں، میں تواڈے نال محبت کرنا، انج کرو نا واپس مڑ جاؤ نا، ایک کوفے دے لوگ تانوں بھی شہید کر دین گے، کیونکہ تواڈے باپ نو بھی شہید کیتا، تواڈے قاصد نو بھی شہید کر دیتا، تانوں بھی شہید کر دین گے، انج کرو نا واپس مڑ جاؤ نا۔ حضرت امام حسین 2 محرم نو گفتگو ہوئی ہے، حضرت امام حسین فرماندے نے 3 گلاں کرنیاں جانا، پہلی گل اے انج کرو نا مینوں مکے دی اندر واپس جان دیو، تے دوسری گل مینوں یزید دے کول جان دیو، تیسری گل مینوں کسے سرحد تے پہنچن دیو، تے جا کر کے میں لڑائی کر کے شہید ہو جاواں گا۔ عبیداللہ بن زیاد اے عمر بن سعد کہن لگا امام حسین جی انج کرو نا، تسی خط یزید دی طرف لکھو، میں خط عبیداللہ بن زیاد دی طرف لکھنا وا۔ حضرت امام حسین نے خط نہیں لکھیا، عبیداللہ بن زیاد دی طرف عمر بن سعد نے خط لکھ دیتا ہے، اے 3 گلاں سامنے رکھیاں نے۔ عبیداللہ بن زیاد کہندا ٹھیک ہے جو امام حسین دا دل کر دے انج کر لین۔ عبیداللہ بن زیاد دے کول اشتر نخی ایک بدبخت بندہ بیٹھا ہے، اے جناب شمر نامی ایک بدبخت بیٹھا ہے، کہن لگا عبیداللہ بن زیاد گل سننا، اگر اج امام حسین ساڈے کولوں خالی مڑ گئے نا، جناب یزید دے کول چلے گئے یا جناب مکے اندر واپس چلے گئے، ساڈی خیر کوئی نہیں۔ حضرات گل تے توجہ کرنا، گل 2 سمجھانی چاہنا، یہی گل حضرت امیر معاویہ تے حضرت علی دی جنگ اندر آکھی، رات نو صلح دا ارادہ بنایا ہے، ادھر جناب عبداللہ بن سبا یہودی دے گواہ، اے جناب پادریاں انہاں لوکاں کیا اگر صلح ہو گئی تے ساڈی صبح
خیر کوئی نہیں. ادھر انہاں بھی یہی آکھیا اگر یزید کو حضرت امام حسین چلے گئے تے ساڑی خیر کوئی نہیں, یا امام حسین مکے واپس چلے گئے ساڑی خیر کوئی نہیں. یہ جناب شمر نامی بندہ بدبخت اٹھیا کہنے لگا میں واپس نہیں جان دینا. یہ تو لشکر لے کر کے میدان کربلا دے اندر پہنچیا. جناب 9 محرم الحرام دا دینے اس بدبخت نے اپنے گھوڑے حضرت امام حسین دی طرف دوڑانے شروع کر دیتے نے. حضرت امام حسین کربلا دے اندر اپنی نمازاں پڑھ دینے, ذکر و اذکار کر دینے. حضرات توجہ کرنا, آخری گلاں کردا پیا وا. حضرت امام حسین 9 محرم دا دینے ادھر عصر دا وقت قریب ہے. عصر دی نماز پڑھائی نا, سارے لوگ کوفیہ نماز پڑھی حضرت امام حسین دے پیچھے. حضرت امام حسین دے کول آئے کہنے لگے امام حسین جی اسی تواڈے نال لڑنا چاہنے ہاں. حضرت امام حسین فرماندے نے گل سنو نا, 2 گلاں نے, یا تے مینوں رات گزارن دیو میں یزید کول چلا جاواں گا, یا میں نہ جناب صبح تواڈے نال قتال کراں گا. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جناب شمر کہن لگا اے امام حسین جی گل سنو نا, تسی 2 گلاں کر لیاں نے, میریاں بھی 2 سن لو. یا تے میرے نال لڑائی کرنی ہے یا عبید اللہ بن زیاد دے کول جانا ہے. حضرت امام حسین فرماندے نے گل سننا, رات گزارو صبح ویکھاں گے. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ 9 محرم دی رات میدان کربلا دے اندر گزاری. 10 محرم جمعۃ المبارک دا دینے صبح دے وقت حضرت امام حسین فرماندے نے اوے شمر گل سننا, میں تیرے نال قتال کراں گا, عبید اللہ بن زیاد دے کول نہیں جاندا, میں عبید اللہ بن زیاد کو نہیں جانا چاہنا, میں تیرے نال لڑائی کر لواں گا. حضرت امام حسین لڑائی شروع کر دیتی ہے. 70 یا 72 بندے امام حسین دے نال نے, ادھر 4000 دا لشکر حضرت امام حسین دے مقابلے دے اندر کر دیاں ظہر دے وقت تک 70-72 بندے ساری اس دنیا تو چلے گئے نے. ایک واقعہ تاریخ دی کتاب دے اندر او دی اصل پتہ نہیں کنج دی حضرات, وہ واقعہ اکثر لوگ بیان کر دینے. حضرت امام حسین دا بیٹا علی اصغر ہتھا تے چکے ہے, ایک بدبخت نے تیر چلایا تے دے حلق دے اندر چل گیا. یہ واقعہ مینوں تے نہیں ملیا, میں دسنا چاہنا وا صحیح تاریخ دے مطابق میں واقعہ ذکر کرنا چاہنا. حضرات تیزی وقار واقعہ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ جناب ظہر دا وقت ہے. امام حسین رضی اللہ تعالی عنہ 10 محرم روزہ رکھے ہے, بھوکے پیٹ جنگ لڑ دے پینے. اج لوگ رجی جاندے نے, اج سبیلاں لا کے پانی پیتی جاندے نے. حضرت امام حسین کربلا دے اندر بھوکے لڑ دے نے, تو رجی جانا ہے. اوے بدبختا کیسی تیری محبت ہے. حضرت امام حسین 10 محرم نو روزہ رکھے ہے, بھوکے جناب میدان کربلا دے اندر لڑی جاندے نے. لڑدیاں ظہر دی نماز ادا کیتی, اپنے اہل خانہ نو جمع فرمایا میرے اہل خانہ گل سنو نا, میں 7 وصیتاں تانوں کرنیاں چاہنا. پہلی وصیت اللہ نال شرک نہیں کرنا. دوسری وصیت اگر میں اس دنیا تو رخصت ہو جاواں واہ ویلا نہیں کرنا, چیخو پکار نہیں کرنا, آخوزاریاں نہیں کرنیاں. حضرات ساریاں تاریخ دیاں کتاباں اٹھا کے دیکھو, اہل سنہ دیاں ہون تاں بھی, کسے دوسرے تیسرے دیاں ہون تاں بھی, ہر کتاب دے اندر واقعہ موجود ہے. حضرت امام حسین نے آخی وصیتاں کیتیاں, فرمایا میری بیٹی زینب, اے میری بیٹی بیوی شہربانو گل سنو نا, میں امام حسین اس دنیا تو جاندا پیا واں, قریب ہے کہ میں اس دنیا تو رخصت ہو جاواں. میں تانوں وصیت کرنا واں, صبر کرنا ہے, واہ ویلا نہیں کرنا, چیخو پکار نہیں کرنا, ماتم نہیں کرنا, جناب پنگڑے نہیں پانے, اپنے گریبان نو نہیں پھاڑنا. ظہر دا وقت حضرت امام حسین نے وصیتاں کیتیاں. ادھر کوفے دے لوکاں نو بھی کہندے پے نے, اوے کوفے دے لوگوں میں عمدہ تے نہیں سی, تسی مینوں بلا کر کے مینوں مجبور کر کے بلایا ہے, اج تسی میرے نال بے ایمانیاں کر دے جے. اللہ اکبر. ایک اللہ والا بڑے پیارے انداز نال انج ترجمانی کردا, مجھے کوفہ والو مسافر نہ سمجھو, میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں, میں مہمان بنا کر ستایا گیا ہوں, میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں. خدا جان کیسی ہے یہ میزبانی,
بہادر پیاسوں کا ہے بند پانی، نہر فرادی پہ پہرے لگے ہیں، میں کوثر کا مالک بنایا گیا ہوں، مجھے کوفہ والوں مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، ہے بابا علی ماں میری فاطمہ ہے بابا علی ماں میری فاطمہ ہے، میں بائی حسن کا نانا خیر الورا ہے، میرے کوفہ والوں مراتب تو سمجھو، میرے کوفہ والوں مراتب تو سمجھو، نواس محمد بنایا گیا ہوں۔ اللہ اکبر اللہ۔ 10 محرم حضرت امام حسین میدان کربلا دے اندر، ادھر جناب 4000 دا لشکر حضرت امام حسین دے نال لڑدے پے نے، اے جناب کوئی بندہ اگے نہیں آندا، کیونکہ حضرت امام حسین میرے پیغمبر دے نواسے نے، نواسے نو کوئی شہید نہیں کردا۔ ادھر شمر نامی بندہ، ایک سنان بن اشتر نخی بندہ، اے دو بدبخت اگے ودے نے، آ کر کے حضرت امام حسین دی گردن تے تلوار چلائیے، گردن نو تم تو جدا کر دیتا، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت امام حسین نو میدان کربلا دے اندر شہید کر دیتا ہے، حضرت امام حسین دا لاشا میدان کربلا دے اندر پی ہے، ادھر جناب امام حسین دا جناب سر مبارک ایک تھال دے اوپر رکھ کے عبید اللہ بن زیاد دے گورنر دے اندر پہنچایا گیا ہے۔ اس بدبخت بندے نے انج چھڑی پکڑ کر کے حضرت امام حسین دے نک مبارک دے اندر ڈالی اور جناب مذاق کردہ پی ہے، کہنے لگا امام حسین جی کڈا سونا چہرہ ہے، لیکن میں امام حسین میں عبید اللہ بن زیاد نے تینوں شہید کروا دیتا ہے۔ ایک حضرت انس رضی اللہ تعالیٰ نو بھی سامنے سن، اس بدبخت نے ہونٹا تے چھڑی ماری، میرے پیغمبر دے نواسے دے رخساراں تے چھڑی ماری۔ حضرت امام حسین حضرت حسن انس رضی اللہ تعالیٰ نو بول پے، اوے بدبخت ظالم اپنی چھڑی نو روک لے، اوے بدبخت اپنی چھڑی نو روک لے، میں حضرت انس نے دیکھیا ہے میرے پیغمبر نہ رخساراں تے بوسے تھندے سن، اوے ظالما تو اج ماری جانا ہے، نہ ہونٹا تے تو چھڑیاں مارنا ہے۔ امام حسین نو میں ویکھیا میرے پیغمبر بوسے دیندے سن نہ ہونٹا تے، حضرات 10 محرم نو حضرت امام حسین نو شہید کر دیتا گیا ہے۔ اس ظالم نے ظلم کیتا امام حسین دے نال، ادھر جناب عبید اللہ بن زیاد دا وقت بھی آ گیا ہے، مر گیا بدبخت عبید اللہ بن زیاد۔ ادھر لوگ دی میت دے قریب کھڑے نے، ایک بندے دوچی آواز لئی آ گیا ویکھیا تے سپ دوڑیا آندا ہے، ادھر نک دے اندروں وڑیا تے منہ اندروں باہر نکل گیا۔ 3 دفعہ اللہ رب العزت نے اس بدبخت دے چہرے دے اندر سپ نو ڈالیا اور قیامت تک دس دیتا ہے، فرمایا لوگو جڑا بندہ میرے پیغمبر دے اہل بیت نہ دشمنیاں کرے گا میں انجی ذلیل کراں گا جویں عبید اللہ بن زیاد نو کیتا ہے۔ حضرات زیوکار 10 محرم الحرام نو حضرت امام حسین نو اس دنیا تو شہید کر دیتا گیا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ حضرت امام حسین دے اہل خانہ حضرت امام زین العابدین جنہوں امام سجاد دے نام تے پکاریا جاندہ ہے، اے بھی عبید اللہ بن زیاد دے کل گئے نے، حضرت شہربانو بھی گئیاں نے، حضرت زینب بھی گئیاں نے، دیگر لوگانو عبید اللہ بن زیاد دے کل لے کر کے گئے نے۔ ایسے کوفے دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا ہے۔ اللہ رب العزت دا قرآن بیان کر دے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِنْ لَا تَشْعُرُونَ۔ فرمایا کائنات دے لوگو اگر اس دنیا دی اندر میرے رستے دی اندر جڑا بندہ شہید کر دیتا جائے تسی انہوں مردہ نہ آکھو۔ اے جی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ میدان کربلا دے اندر مظلومانہ انداز دے اندر حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ شہید کیتا، اور حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے چہرہ مبارک دی گستاخی کرنے والا بدبخت بندہ او دیتے اللہ رب العزت نے عذاب نو مسلط کیتا۔ جس وقت حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دی خبر حضرت ام سلمہ زوج نبی علیہ السلام دی بیوی
بیوی سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا دے کول خبر پہنچی. حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے بد دعا کی تھی, اللہ ایسے بندے جنہاں نے حضرت امام حسین شہید کیتا ہے, اللہ انہاں دیاں قبراں انہاں دے گھراں نو اگ دے نال بھر دے. اللہ اس ایسے لوگاں واسطے اللہ دنیا دے اندر بھی ذلت مسلط کر دے, آخرت دے اندر بھی ذلت مسلط کر دے. حضرات اے جے صحیح انشاءاللہ تاریخ دے مطابق حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت, اللہ کو دعا ہے اللہ رب العزت سانو اس شہادت نو صحیح تاریخ نو سمجھن دی اللہ رب العزت سانو توفیق عطا فرمائے.